بعد فأعوذ من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی اللہ کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب سمجھا گیا لوڑ نسو رہن دتی اُرا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات اجد عظیم و شان بے مثال پروگرام محترم جناب بھائی محمد سہیل خالد بٹی صاحب اور مسجد خطیب فضیلت الشیخ حافظ طارق محمود صاحب دیگر جن بھائیوں نے محنت محبت ذوق شوق نہ پروگرام رکھے ہے اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے محترم بھائی محمد اسحاق بٹی صاحب علاقہ برد معزز علماء تشریف فرمان میرے بعد بھی انشاءاللہ رات گئے تک پروگرام جاری و ساری رہے گا دل جمی نال پیار محبت نہ بیٹھو انشاءاللہ تھوڑا ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا کہو ذرا انشاءاللہ سپیکر والے پائی اگے گزارش ہے ایکو بیس ڈبلنگ آواز تھوڑی جی کٹ کر دے اور سادھی آواز کھولو قرآن پاک دا جڑا مقام اس وقت تھوڑے سامنے پڑھے اللہ پاک فرما رہے نے کہ لوگوں ہدایت چاندے ہو کامیابی چاندے ہو صحابہ جیسا ایمان ہوئے گا کامیابی ہے کامرانی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل قوم دے 72 فرقے میری امت دے 73 فرقے ہونگے کلہم فی النار الا ملت واحد سارے دے سارے جہنمی ایک گروہ جنتی ہوئے گا صحابہ نے سونے ہو کیڑا گروہ فرمایا ما انا علیہ و اصحابی نبی پاک فرماندے نے میرے طریقے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرنے والا گروہ کامیاب ہوئے گا ایک گروہ جنتی ہوئے گا حضرات توجہ میری طرف رہے اپنی اور تواڈی اصلاح لئی کچھ چند گزارشات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں جڑے الفاظ نکل جان صحابہ دا ایمان پتہ کی پتھر تے لکیر لوہے تے لکیر
جو آپ فرما دین وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ صحابہ دا جذبہ بڑی مشہور و معروف روایت ہے، نبی پاک خطبہ دے رہے نے، آپ نے فرمایا بیٹھ جاؤ، حضرت عبداللہ بن مسعود جتیاں والی جگہ تے بیٹھ گئے، فرمایا بیٹھ جاؤ، بس ایک مرتبہ کیا ہے، تھوڑی توجہ ہے ادھر میری طرف۔ آقا فرماندے نے عبداللہ تو جتیاں والی جگہ تے بیٹھ گئے ہیں، سونے ہو تساں فرمایا بیٹھ جاؤ تے میں فوراً بہ گیا۔ میں سوچیا نبی پاک دے حکم آ جان دے بعد اے میرا اٹھیا قدم کتے جہنم دا بالن نہ بن جائے۔ سورہ نور قرآن پاک کی کہہ رہے ہیں، خبردار نبی پاک دے حکم دی خلاف ورزی نہ کرو۔ جڑے نبی پاک دے حکم دی خلاف ورزی کر دینے انہوں نے ڈرنا چاہیے ہے کسی فتنے اندر مبتلا نہ ہو جائے۔ حضرات ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے تے جدوں آپ پڑاؤ ڈالیا کرتے صحابہ کوئی چاڑیاں دے اندر، کوئی ادھر کوئی ادھر بکھر جایا کرتے۔ آپ نے فرمایا ساتھیو اے تہاڈا بکھرنا شیطان دی طرفوں ہے، ادھر میری طرف دیکھو، گل سمجھ آ رہی؟ نبی پاک فرماندے نے جدوں کتے پڑاؤ ڈالتے ہیں کوئی ادھر چلا جاندہ ہے، کوئی ادھر دور دور بکھر کے بیٹھ جاندے ہوئے شیطان دی طرفوں ہے۔ ایک مرتبہ کیا خدا دی قسم صحابہ بیان کردے ہیں، راوی بیان کرتا ہے اگے جا کے نبی پاک نے پڑاؤ ڈالیا، نبی پاک دے غلام ہیں کٹھے ہو کے جڑ کے بہ گئے۔ خدا دی قسم اگر انہاں دے سراں تے چادر بھی دے دیتی جاندی تے انج لگدا سی میں برابر ہی بیٹھے۔ بس ایک مرتبہ آپ نے فرمایا۔ غزوہ حنین دے موقع تے رات نبی پاک نے صحابی نو کہا آج رات تو پہرا دینا ہے، گھوڑے تے چڑھ جا، سواری کر تے ویکھی تیری طرفوں سانو دھوکا نہ ہوئے، او نہ ہوئے کتے سو جائے تے ذرا توجہ دے نال سستی نہیں کرنی۔ صبح فجر ٹائم آپ نے فرمایا وہ ساتھی آیا کہ نہیں؟ پہلے فجر تو پہلے نظر نہیں آئے، نماز پڑھی تے وہ بھی کوئی دیر بعد آ گیا۔ آپ نے فرمایا بھائی آج رات تو گھوڑے تو نیچے تے نہیں اتریا؟ آندہ سونے ہو خدا دی قسم صرف قضائے حاجت لی اترے ہیں، ورنہ ایک منٹ واسطے بھی میں سواری تو نیچے نہیں اتریا۔ نبی پاک دا فرمان تے حکم مان کے ساری رات ہی گھوڑے تے بہ کے ڈیوٹی دیتی پہرے داری۔ آپ نے فرمایا اے جڑا اطاعت دا جذبہ تو فرما برداری کیتی ہے، اسے فرما برداری دے بدلے اندر اللہ پاک نے تینوں جنت دا حقدار بنا دیتا ہے، تیرے نام جنت لکھ دیتی ہے۔ آج دے بعد کوئی بھی عمل نہ کرے جنت تیری پکی ہے۔ صحیح البخاری آپ نے کی فرمایا میری ساری امت جنتی ہے، لیکن وہ بندہ جڑا انکار کرے، صحابہ نے سونے انکار کون کرے؟ آپ نے فرمایا جڑا میری نافرمانی کرے انہیں جنت جان تو انکار کیتا ہے۔ حضرت عبداللہ بن مسعود آپ دے تابعدار نے، فرما بردار نے، آپ نے ایک مرتبہ کیا بیٹھ جاؤ، جتیاں والی جگہ تے بیٹھ۔ حضرات اس صحابی دا چھوٹا جہا قد ہے۔ حضرت عمر بن خطاب فرماندے نے اسی بیٹھے ہوندے، حضرت عبداللہ بن مسعود کھڑے ہوندے، اتنا چھوٹا جہا قد۔ ایک دن نا سفر تے جاندے ہیں کسے درخت اتے چڑھ کے کوئی مسواک وغیرہ بنانی، اوپر چڑھے تے صحابہ منظر ویکھ کے ہسن لگ پے۔ جڑا چھوٹا جہا قد جندا ہوئے صاف ظاہر ہوندی ہے پنڈلیاں سمجھ دے ہو، اے لتاں پنڈلیاں او جسم با مطابق ہونی ہو، بریک بریک پنڈلیاں ویکھ کے نا صحابہ مسکران لگ پے۔ حضرت عبداللہ نیچے اتر کے آندے نے سونے ہو اے میرے ساتھی میری طرف ویکھ کے مسکرا رہے نے، آندے نے بریک بریک پنڈلیاں نے۔ آپ نے فرمایا صحابیو خدا دی قسم عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے اندر پا دیتی جائے، دوسرے پلڑے اندر احد پہاڑ یا بہت بڑا پہاڑ رکھ دیتا جائے، نبی پاک فرماندے نے پہاڑ نالوں عبداللہ بن مسعود دی پنڈلی دا وزن بہت زیادہ ہے۔
کی خیال ہے؟ وہ گوشت تے خون ہڈیاں دے وزن دی گل ہو رہی؟ اور میرے پیارے بھائیو، ایک گوشت تے خون تے ہڈیاں دے وزن دی گل نہیں ہو رہی، گل ایمان دی ہو رہی ہے کہ اتنا مضبوط ایمان، اتنے نبی پاک دے سچے تابعدار فرما بردار نے کہ حضرت عبداللہ بن مسعود دی ایک پنڈلی ایک پلڑے اندر دوسرے پنڈلی اندر پہاڑ رکھ دیتا جائے پھر بھی وزنی، یہ ایمان دی بات ہو رہی ہے۔ جی میں کسی دا ایمان بہتا مضبوط ہوئے گا انہیں درجہ با درجہ عظمت شان بھی بہتی ہوئے گی۔ آقا فرماندے نے حضرت عبداللہ دی پنڈلی نہ ویکھو، قد نہ ویکھو، ان دی قدر پوچھنی جے یا آمینہ دے لال نو پوچھو یا رب ذوالجلال نو پوچھو۔ صحیح البخاری دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے میری امت دا بعد وچان والا بندہ احد پہاڑ جنہ سونا رب دے راہ اندر خرچ کرے، 12-13 کلومیٹر دا لمبا پہاڑ، اتنا سونا رب دے راہ اندر خرچ کرے۔ آقا فرماندے نے میرا چھوٹا جا صحابی مٹھی بر جون، مٹھی بر جون لے کے رب دے راہ دے اندر خرچ کرے، خدا دی قسم عام بندے دا احد پہاڑ جتنا سونا خرچ کرنا، صحابی دا مٹھی بر جون خرچ کرنا، اللہ پاک نو احد پہاڑ نالوں صحابی دے مٹھی بر جون زیادہ عزیز اور محبوب نے۔ کیا وجہ ہے حضرات؟ یہ مقام صحابیت ہے، یہ صحابہ دا ایمان ہے، انہاں نبی پاک دی زیارت کی تھی، آپ دی تابعداری کی تھی، انہاں دا پختہ اور مضبوط ایمان ہے، انہاں دا درجہ تے شان ہے۔ حالت ایمان اندر جڑا نبی پاک دی زیارت کرے اندے تے جہنم دی آگ حرام، جڑا نبی پاک نو ویکھن والے نو ایمان دی حالت اندر ویکھ لے اندے تے بھی جہنم دی آگ حرام ہے۔ میں عرض کرنا چاہنا 2-4 اور تو انہوں گلہ سنانیاں نے کہ ان جیسا ایمان اگر لے آؤ گے کامیابی ہے، صراط مستقیم ہے، ہدایت ہے۔ اللہ کرے رب العالمین سانو بھی توفیق عطا فرمائے کہ اسی صحابہ کرام دے نقشے قدم تے چلن والے بن جائیے، آمین کو۔ حضرات توجہ میری طرف، صحابہ خوشی ہوئے غمی ہوئے ہر معاملے اندر اللہ پاک دی رضا مندی چاندے نے۔ قرآن پتہ کی اند ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء یبتغون فضلا من اللہ ورضوانا۔ نبی پاک دے صحابہ نرم دل نے، کفر دے مقابلے اندر سخت نے، ہر ویلے اللہ پاک دا فضل تے خوشنودی حاصل کرنے والے، اللہ پاک دی رضامندی حاصل کرنے والے، خوشی آئے ایکو بے شور نہ کرو، ساتھی آواز چلاؤ حضرات، خوشی ہوئے غمی ہوئے ہر حال اندر اللہ پاک دی رضامندی، ساڑھے والا حال نہیں، ساڑھا بزارہ اندر ایمان ہور ہندہ ہے تے گھر دے اندر ہور، تے جدو 2-4 ساتھی آ جان پھر اسی زہد و تقوی دے پہاڑ تے متقی بن جانے ہیں، تے جدو کلے ہوئیے ساڑھے ورگا پاپی گناہگار تے نافرمان بندہ جانتے کوئی نہیں، کلے ہوئیے ایمان دی کیفیت ہور، دکان تے ہور، مسجد اندر ہور، گھر دے اندر ہور، پراواں تے ماں باپ تے بیوی بچیاں دے سامنے اسی ہو رہا تے یارہ سجنہ دے اندر ہو رہا۔ اور خدا دی قسم جڑا مومن بندہ ہوندہ ہے نا، مومن اتوں بھی پاک تے مومن وچوں بھی، منافق اتوں ہور ہوندہ ہے وچوں ہور، مومن اتوں بھی پاک تے وچوں بھی، سردیاں نو ساڑھا ہور تے گرمیاں نو ساڑھا ایمان ہور۔ صحابہ کرام خدا دی قسم گرمی ہوئے سردی ہوئے کار ہوئے بازار ہوئے ہر ویلے اللہ پاک دی خوشنودی تے رضا مندی، دنیا جان دیئے جائے اللہ پاک دی توحید نہ جائے، آمینہ دے لال دی محبت نہ جائے، اے انہاں دا ایمان ہے۔ ساڑھے شادیاں تے خسرے نہ چالو، کنجریاں نہ چالو، حضرات ویلاں کرا لو، تے جو کوئی غمی آئے تے
تے پھر رسم و رواج جو جہان دے اسی کری جانے ہیں اگے پیچھے اسی مسلمان ہیں حضرات میری طرف ایک دو چوڑے مسلمان ہو گئے ایک چھوٹی جی مثال دینا ہو سکتا تو انہوں گل سمجھ آ جائے چوڑے سمجھ دے ہو کنوں کیا جاندہ ہے حضرات حلال جانور جدو مر جائے نا حرام ہو جائے تے زندگی موت تے رب دے واس اندر ہے مجھاں گاواں کتے حرام ہوئی جاندیاں نے جھری پھرن تو پہلے پتہ نہیں لگدا رات ستے ہیں تے سویرے ویکھیا ڈنگر مر گئے بیماری نال وہ چوک کے کتے باہر سٹ دے ہوئے قوم انج دی ہے وہ حرام جانور نو موچھا پاندے نے کھلڑی بھی لے جاندے حرام مردار گوشت بھی کھا جاندے حضرات ساڈے پنجابی اندر انہوں لوگ چوڑے کہندے نے ادھر میری طرف ویکھنا مردار تے حرام کھان والے دو بندے مسلمان ہو گئے نواں نواں کلمہ پڑھے ہیں تے سڑکے جا رہے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ نواں کلمہ جو پڑھے چاہی بڑا ہے تے سڑکے جا رہے نے اگے ویندے نے چنگا موٹا تازہ کٹا مریا ہویا پیا شریکی زبان دے خطیب نے گل سنائی کیا ہوندہ انداز سی میں تو انہوں سنا دینا سڑکے جا رہے نے تے کٹا مریا ہویا پیا ہے دوواں چوڑیاں چوں جڑے نوے مسلمان ہوئے نے ایک کہندا ہو باؤا وہ چنگا موٹا تازہ ٹھلا کٹا مریا ہویا پیا وہ کٹا کھاؤں دو جاندہ دروہی خدا دی انہیں تے مسلمان ہوئے ہیں اسلام اندر مردار کھاونا حرام ہے لہذا اے مردار اساں کوئی نہیں کھاونا تے دو جاندہ ایک کیڑی گل ہے کلمہ وقت دوبارہ پڑھ لئی سو گل سمجھ آ رہی ہے انہیں کہ کیڑی گل ہے کلمہ دوبارہ پڑھ لانگے اچھا تو انہیں کہ بات چلو کھا لینے انہیں موچھا پایا حرام مردار کٹا دب گئے کھا گئے تکے کباب تے گھڑی استعمال کر لی تے جو حرام مردار کھا لیا وہاں تو انہوں چہرہ صاف کیتا سڑکے لا الہ الا اللہ محمد الرسول اللہ بات کلمہ پڑھ لیا کہ اکثر آج لوگاں دا چوڑے آلہ ایمان کو گل سمجھ آئی اکثر لوگاں دا چوڑے آلہ ایمان رشوت دبی جاندے نے مسجد اندر حجاں نمازاں بھی پڑھی جاندے نے حجاں بھی کری جاندے نے متقی مسجداں دے نظام بھی چلائی جاندے سود بھی دبی جاندے نے تے جلسے بھی کرائی جاندے شراباں بھی پیتی جاندے حضرات تے جلسے کانفرنس درس قرآن بھی کرائی جاندے حرام بھی کھائی جاندے لوکاں دے ناحق پلاٹاں تے قبضے جائیداداں تے قبضے بہناں دیاں وراثتاں کھائی جاندے بھراواں دیاں زمیناں دبی جاندے بہناں نو روائی جاندے ماں باپ دا نال ظلم زیادتی کری جاندے بات بھی مسلمان انہیں کہ آج لوگاں دا اکثر چوڑے آلہ ایمان بازار اندر کئی چیزیں جلے کے بیٹھے نے تے مسجد اندر آکے صوفی ثناء اللہ بنویں دے نے حضرات میں گزارش کر رہا دودھ چ پانی بھی پا کے دبی جاندے نے تے نمازاں بھی پڑھی جاندے نے مطلب کی ہر برائی کری جاندے نے تے نالے حاجی بھی نے نمازی بھی نے اے چوڑے والا ایمان خدا دی قسم مومن اندروں بھی پاک تے مومن باہروں بھی نبی پاک دے جڑے صحابہ وہ خدا دی قسم ہر ویلے دن رات سفر اندر کرتے اندر 24 گھنٹے رب نو راضی کرنے والے اللہ کرے ساڈا بھی اونج دا پختہ مضبوط ایمان بن جائے صحابہ کرام دے نقشے قدم تے چلن والے بن جائیے آمین کہو مولانا قاری محمد یاسین بلوشہ باغے نے حافظ اللہ تعالی اللہ پاک حضرت قاری صاحب دا آنا کو فرمائے آمینہ قاری صاحب آگے نے اور بھی ماشاءاللہ ملک دے نام علماء تشریف بڑے خوش قسمت ہو تو سا ماشاءاللہ باقی والے ہو کوئی مبارک صاحب دے اثر تو بعد 4-5 خطیب کٹھے یہ نہ دینا ہے جی کتے اونچی اللہ دی رحمت ہے مغرب تو پہلا علماء پہنچ اللہ پاک دی رحمت ہے تو ہٹے تھے اللہ کرے ہمیشہ جملہ اگلا بڑا کمال دے سنے اور جمیں ہندے چمن وچ پھول کلیے کہنے صدیقت عمر عثمان علی ذرا پانچوں کے دو سبحان اور جمیں ہندے چمن وچ
لے آیو جانور سپیا سونا من موڑا حضرات ایک بڑی پیاری روایت تو سنان لگا مدینہ پاک مسجد نبی میرے آقا مسجد اندر بیٹھے نے غسان ایک علاقہ ہے غسان دا ایک شہزادہ وہ کتے جا رہے ہیں اسی مدینیوں کو 6-7 کلومیٹر دور رستے تو قافلہ روک کے تے نبی پاک دی زیارت لی مدینے آ گیا کہو سبحان اللہ تے جدو غسان دا عیسائی ہے مذہب کلمہ انہیں نہیں پڑھیا ملاقات لی زیارت لی نبی پاک دے آیا تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مسجد نبی اندر ملاقات کردہ ہے گل بات کردے ہیں ملاقات زیارت دے بعد جدو جان لگا نا تھوڑی دیر بعد آندہ سونیوں 6 میل دور میرے قافلے نے پڑاؤ ڈالے ہیں کوئی اپنا صحابی غلام میرے نال پیجو میں کچھ تحفے طوائف دینا چاہنا ہوں کوئی بندہ میرے نال روانہ کر دیو تے میرے پاک پیغمبر دی ہمیشہ خدمت کرنے والے جڑے غلام نے انس بن مالک رضی اللہ تعالیٰ اور حضرت بلال دیگر صحابی اس وقت ساتھی آپ نے کوئی موجود نہیں میرے تیرے پاک پیغمبر دے بول حضرت امیر معاویہ آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو تشریف فرمانے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ نو بیٹھے نے میرے پاک پیغمبر فرماتے نے معاویہ انج کر ایسے شہزادے دے نال چلا جا ایک کچھ تحفے طوائف امانت دے گا وہ تحفے لے کے میری گل سمجھ آ رہی ادھر میری طرف دیکھو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عیسائیاں دے بادشاہ شہزادے نے کیا سونیوں کوئی اپنا صحابی کوئی ساتھی بھیجو 6 میل دور کعبہ میرے آقا مسجد نبی اندر بیندے میں آپ دا صحابی معاویہ رضی اللہ تعالیٰ نو نظر آئے جگہ دے پیر فرمان دے معاویہ اے شہزادے دے نال چلا جا جو تینو تحفے طوائف دے وے تے لے کے میرے کو مدینے آ جائیں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو اس شہزادے دے نال تر پے نے تے پیران اندر جتی بھی نہیں پائی مثال دے طور تے ایک دروازہ ہے بعض مساجد 2 دروازے ہوتے نے جتی ادھر پئی ہے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک نے اے مسجد دی دوسری جانب آپ نے بلایا حضرات غور کرنا تے حضرت معاویہ قریب آئے آپ نے فرمایا جا جلدی دے نال کوئی سامان لے آ آپ دا حکم بات من دے ہویا سیدنا معاویہ دوجے پاسے جتی پان واسطے بھی گئے میرا خیال ہے تو انہوں گالہ سمجھ نہیں آئی جتی مسجد ایس کونے جب پئیے نبی پاک نے ایس کونے اندر معاویہ نو بلایا رضی اللہ تعالیٰ فرمایا اندے نال جا جرا سامان لیا خدا دی قسم آپ دا حکم من دیا اتنی ٹھل بھی نہیں کیتی اتنی سستی بھی نہیں کیتی کہ میں دوسرے پاسے جا کے جتی چوک لیا نا بات نو سنیا فورنی عمل کر دیا ہوئے نال ننگے پیری تر پہنے واہ سبحان اللہ میں نبی پاک دے غلامہ اور آپ دی فرما برداری آپ نال محبت جڑا پیار ہے اس ادا تو صدقے قربان جاما جنگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھی معاویہ رضی اللہ تعالیٰ نے جتی نہیں پائی او شہزادے دے نال تر پے شہزادے دے کولو گھوڑائے سواری لئی گھوڑے دیوتے بیٹھیا معاویہ نیچے نیچے نال نال تھوڑا کو ترے
حضرات ننگے پیری پیدل تردیاں تو انہوں پتا عرب دی گرمی ہے پتھریلا علاقہ پھر گرمی تے پیدل تردیاں پیر جل گئے نکیلے پتھراں تے چل دیاں معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تکلیف ہوئی تے جاندیاں رستے اندر شہزادے نو کیا او شہزادے گل سن لے میں نو اپنے نال سواری تے بٹھا لے گھوڑے تے اپنے نال بٹھا لے سفر بہت آئے تے میں پیر اندر جتی نہیں پائی میں نو تکلیف ہو رہی ہے پتھر دی وجہ نال تے گرمی دی شدت دی وجہ نال اے آندہ میں گھوڑے تے اپنے نال میں شہزادہ ہوں تے نو اپنے نال کیویں بٹھا ہوں سیدنا معاویہ فرماندے نے پھر انج کر اے جڑی جتی ہے میں نو عارضی طور تے جتی دے دے میں اپنے پیران دی اندر پا لواں عیسائیاں دا شہزادہ بول کے آندہ تو کمی غلام تو محمد پاک دا غلام ہے تو نوکر ہے میں شہزادہ میں اپنے نال تینوں کیویں بٹھاواں اپنی جتی تینوں کیویں دیواں ایتھے آرام نال تردا آ میں تینوں سامان دیاں گا امانت واپسی پہنچا دیویں تیری حیثیت کوئی نہیں کہ تو میری جتی پاویں تیری حیثیت کوئی نہیں کہ تو میرے برابر بہ جاویں اس شہزادے نے امیر معاویہ نو جھڑکیا حضرات جتی بھی نہیں دیتی گھوڑے تے نال بھی نہیں بٹھایا بلکہ گلاں باتاں کیتیاں جھڑک دیتا ہے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ نو خدا دی قسم غصہ نہیں کیتا تحمل دے نال بات سنیے حضرات گل سنیا جے بہت زیادہ حلیم نے بردباری دا ثبوت دیتا ہے اور کیسا پیارا اخلاق ہے اے نبی پاک دی تعلیمات پہ عمل کرنے والے نے شہزادے نال جواب نہیں تکرار نہیں ہو بحث نہیں کوئی بدتمیزی نہیں بلکہ برابر ترتے گئے انہیں جتنیاں گلاں کیتیاں سنیاں انہیں نوکر کیا کمی کیا غلام کیا تیری حیثیت کیا ہے بڑیاں گلاں کیتیاں سب برداشت کیتیاں برابر ترتے ہیں 6 میل تک حضرات ترتے جا رہے دوڑتے جا رہے نے جتے قافلے نے پڑاؤ ڈالے آئے حضرات اوتھے پہنچ گئے عیسائیاں دے شہزادے نے کچھ نبی پاک لی تحفے طوائب کچھ سامان تیار کیتا معاویہ نو دے کے اندہ مدینے لے جا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جا کے پکڑا دیوی سیدنا معاویہ نے سامان لیا حضرات سامان کندیاں تے سر تے اٹھایا وہ تو پھر 6 میل دوبارہ مدینے مسجد نبی اندر پیدل تر کے آئے گرمی دی شدت نکیلے پتھر نے اے چل دے پھر مدینے آئے جدو مدینے سیدنا معاویہ پہنچے نے 6 میل جاندیاں 6 میل آندیاں ننگے پیری تر دیا حضرات اڈیاں پھٹ گئیاں پیر پھٹ گئے تر کے پیر سوج گئے نے پیران تے زخم ہو گئے حضرات سیدنا معاویہ سفر دی وجہ نال تھکاوٹ بھی تکلیف بھی جدو نبی پاک المدینے پہنچے اے امانت نبی پاک نو پکڑائی تے مرشد پاک بندے نے فرمایا معاویہ کی حال کر بیٹھے تیری جتی کتے پیران در جتی کیوں نہیں پائی تے معاویہ فرماتے ہیں سونے ہو تسی فرمایا جلدی کریں دے نال چلا جا تے میں اتنا بھی انتظار نہیں کیتا دوجے پاسے جا کے جتی پالوا سونے ہو تو اڈے آرڈر نو من دیا فوراں تابیداری کر دیا میں شہزادے دے نال تر پیا تے نال ہی معاویہ دے نے محبوب جی 6 میل تک گیا وا میں رستے اندر شہزادے نو کیا میں نو اپنی جتی دے دے یا گھوڑے دے اوپر بٹھا لے گرمی دی شدت ہے اے محبوبہ اس شہزادے نے میں نو کمی تے غلام کیا میں نو کہہ رہا سی تو کمی ہے غلام میں تیری کیا حیثیت میرے برابر بوے تینوں میں اپنی جتی دیواں تو نوکر غلام ہے اے گلہ کی دیا میرے مرشد پاک نے معاویہ دی بات سنی آقا فرماندے نے معاویہ تو یہ کیوں نہیں دسیا
تو کمی غلام نہیں، مکے دے چودھری سردار ابو سفیان دا بیٹا ہے تے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور معاویہ تو دسیا کیوں نہیں؟ تو محمد عربی دا برادر اللہ ہے، سیدنا معاویہ دی سکی بہن مومنہ دی ماں ہے، نبی پاک دی بیوی ہے ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا۔ آقا فرماندے نے تو دسیا کیوں نہیں کہ تو امت دا ماموں ہے، پوری امت دا ماموں ہے، اے رشتہ کیوں نہیں دسیا؟ تو عام بندہ نہیں، چودھری تے سردار خاندان نہ تعلق رکھنے والا سردار ابو سفیان دا بیٹا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ معاویہ فرماتے نے سونےو انہیں گل کرن دا موقع ہی نہیں دیتا، انہیں چڑکیا بڑا کہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے معاویہ جس ویلے انہیں تینو چڑکیا سی تو واپسی مڑاؤں اگے نہیں سی جانا۔ معاویہ دینے سونےو تو آڈا حکم تے آڈر سی ان دے نال چلا جا، کچھ امانتا تے ساز و سامان لے کے آئی۔ اے محبوب جی خدا دی قسمیں تے 6 میل تو آڈا حکم ہوئے تے 100 میل بھی پیدل ترنا پہندہ۔ معاویہ کدی بھی انکار نہ کردہ، معاویہ مر جائے، معاویہ کٹ جائے، کدی بھی تواڈی نافرمانی نہیں کرے گا۔ حضرات اجے گل مکی نہیں، گل تے ہن شروع ہون لگی جے میری طرف کھڑا۔ میرے مرشد پاک دے صحابی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دن گزرتے چلے گئے، آقا دنیا تو تشریف لے گئے، آپ دے بعد ابو بکر آئے دنیا تو تشریف لے گئے، عمر آئے وہ بھی دنیا تو تشریف لے گئے، عثمان آئے شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی آئے وہ بھی شہید ہو گئے، علی پاک دے بعد 6 ماہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت دور خلافت۔ بخاری دی روایت ابو بکر حدیث دے راوی میں میرے آقا ممبر تے چڑھے، فرمایا صحابیوں میرا نواسا حسن میرا بیٹا نواسا اس میرے بچے دے ذریعے مسلمانہ دیاں 2 بڑیاں جماعتاں دے اندر سلو ہوئے گی، 2 جماعتاں دے اندر سلو ہوئے گی۔ حضرات صحیح البخاری خدا دی قسم حسن امیر المومنین بڑے رضی اللہ تعالیٰ عنہ، معاویہ دے نال گل چل پئی رضی اللہ تعالیٰ عنہ، سلو دی گل چل پئی۔ معاویہ فرماندے نے حسن میں کورے کاغذ تے سین کر دینا، جے سلو کرنی ہے جڑیاں شرطاں لکھنیاں نے لکھ لے، ہر شرط منظور ہے۔ پوری سلو دا واقعہ صحیح البخاری اندر موجود ہے۔ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسن پاک دے درمیان سلو ہو گئی۔ او نبی پاک دیاں باتاں آپ دیاں پشین گویاں منوہ ان پوریاں ہو گئیاں، حرفن حرفن آپ دیاں باتاں پوریاں ہو گئیاں، مسلمانہ دی ناراضگی ختم ہو گئی، دونوں گروہاں دے جھگڑے ناراضگیاں مک گئیاں۔ اور ہر پاسے امیر المومنین سیدنا معاویہ آکھو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات میری طرف کیا جے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور اہل بیت صحابہ دیاں پسندر محبتہ اے لوکاں لڑائیاں پائیاں نے، مہانہ صلہ سلانہ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن و حسین نو وظیفہ دیا کر دے۔ خدا دی قسم صحابہ و اہل بیت دیاں آپس اندر محبتہ نے، آپس اندر پیار ہے۔ غور کرنا توجہ فرمانا، اہل بیت دے پیراں نال جڑی مٹی لگی ساڈی اکھاں دا سرما، صحابہ دے پیراں نال جڑی مٹی لگی اکھاں دا سرما ہے۔ صحابہ و اہل بیت نال محبت کرنا، انہاں دا احترام کرنا ایمان دا حصہ ہے۔ صحابہ بھی جنتی، اہل بیت بھی جنتی۔ خدا دی قسم صحابہ و اہل بیت دونوں نال محبت کرنا ایمان دا حصہ۔ دو کو جملے سنو گا لگے توڑیے، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت
نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا ساڑی جماعت دے بہت بڑے شاعر اہل حدیث نعت کونسل دے چیئرمین شاعر اسلام مولانا جعفر تیار حافظ اللہ تعالیٰ انہاں دا کلام ہے تے بڑا شاندار کلام میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی صلی اللہ علیہ وسلم کران نوکری ساری عمر کران نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا یہ ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا عقیدہ ہر مسلمان دا صحابہ جان تو پیارے امام المومنی سارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا قرآن دا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میں گل مکاوا حضرات دن گزر دے گئے امیر المومنین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو بن جاندے نے حضرت معاویہ کون نے گل سنیا جے حضرات میری طرف کو نبی پاک دے او عظمتہ والے صحابی ایک دن میرے پاک پیغمبر ویندے نے معاویہ نے قلم تے پینسل کان دی اتے ٹنگی ہوئی آقا فرماندے نے معاویہ اے قلم کان دی اوپر ٹنگی یہ گل کیے معاویہ فرماندے نے محبوب جی ہر ویلے 24 گھنٹے میں اپنی قلم نو تیار رکھنا کیوں اللہ تے اندی رسول دیاں باتاں لکھن واسطے جدو تو سمینو آرڈر فرماؤ میں فوراں تواڈیاں باتاں نوٹ کر لوا کاتب وحی معاویہ رضی اللہ تعالیٰ نو حضرات گل سنیا جے ایک دن میرے پاک پیغمبر تشریف لے آئے تے کرے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ نو دے سر دے اندر حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا یہ نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں حضرت معاویہ دی سکی بہن اپنے ویر دے سر دے اندر تیل ڈال کے مالش کر رہی محبتہ ہو رہی ہیں میرے آقا تشریف لے آئے آقا فرمان دینے حبیبہ کیا تینو پرا نال پیارے تے ماں جی حبیبہ ماں رضی اللہ تعالیٰ نا بول کیاں دیاں سونیو بلا بہنا نال کنو بہنا نو براوا نال کنو پیار نہیں ہوندا معاویہ میرا ویر ہے ماں جمعہ ویر ہے اندے نال مینوں بڑا پیار ہے آقا فرماتے نے معاویہ نال سانو بھی پیار ہے سانو بھی محبت ہے رضی اللہ تعالیٰ نو امیاں گل سنیا جے بہن حبیبہ برا نال پیار میری طرف کھیا جے آج کئی بہنہ روندیاں پھر دیاں نے کیوں مولانا دعا کرنا پر آگ کتنا عرصہ ہو گیا بول دائی نہیں بجا کیے ایک دن میں کہہ بیٹھی کہ ابو دی جداد اندر جڑا ساڑا حصہ ہے تے حصہ دے دے پر آگ کہن لگا خبردار تو میرے واسطے
مر گئی، میں تیرے واسطے مر گیا، تو زمینہ جدادہ وراثتاں دے اندر حصے منگنی ہے، خبردار میرے مرے دا منہ نہ دیکھی، تو مر گئی میں تیرا جنازہ نہیں پڑھا گا۔ اللہ میری توبہ، اے ویریو بہنا نو ویران تے بڑا مان ہوندا ہے، خدا را بہنا نال ظلم زیادتی نہ کرو۔ میرے مرشد پاک فرماندے نے جیڑا بھائی دو بہنا دے نال حسن سلوک کرے، خدا دی قسم اس ویر تے اللہ پاک جہنم دی اگ نو حرام کر کے جنت دا ٹکٹ عطا کر دیندے نے، جنتاں اللہ پاک لکھ دیندے نے۔ اب پچھلے ہفتے حضرات میری طرف ویکھیا جے واقعہ سنان تو پہلا عرض کر دینا، بہن اگر بازار جائیں چھوٹا جہا پرا 5-7 سال دا 7-8 سال دا بچہ نال ہوئے، خدا دی قسم بہن اپنے ویر دے نال بازار جائے، بچہ پاویں 7-8 سال دا اپنے آپ نو محفوظ سمجھ دیئے، کیوں کہ میرے نال میرا ماں جمعہ ویر جا رہے ہیں، میرا پرا میرے نال جا رہے ہیں، بہناں نو ویراں تے مان بڑا ہوندا ہے۔ حضرات 4-5 دن پہلا کوہاٹ دا واقعہ، 5-6 سال دا 7 سال دا چھوٹا جا بچہ ایک پانی والے تالاب اندر گر جاندا ہے، پانی تالاب والے دے اندر گر کے ڈوبن لگ پے ہیں، 4 بہناں کنارے کھڑیاں، انہاں چواں چوں ایک بہن نے ویر نو بچان دی خاطر تالاب اندر چھلانگ لگا دیتی، بہناں بھی چھوٹیاں کوئی 7-8 سال دی، کوئی 9 یا 10 سال 11-12 سال دیاں 4 بہناں حضرات اسی عمر اندر 4 کنارے کھڑیاں نے۔ سوشل میڈیا اخبار ویڈیو وائرل ہو رہی، سوشل میڈیا بھریا پیا، بہن نے چھلانگ لگائی ویر نو بچان لئی خود گوتے کھان لگ پئی، دوجی بہن نے چھلانگ لگا دیتی، تیجی نے لگا دیتی، چوتھی نے۔ خدا دی قسم نوجوانوں بابیو، ایک بھائی نو بچان لئی 4 بہناں تالاب اندر کود گئیاں، باری باری 4 بہناں ڈوب گئیاں، پرا بھی ڈوب گیا، 5 جنازے اکٹھے بیک وقت کر دے اندر اٹھے نے۔ امیاں کیسی محبت دی مثال ہے، ایک بھائی نو بچان دیا 4 بہناں پانی اندر کود گئیاں تے ڈوب گئیاں۔ اے بہناں دا پیار جے خدا را، انہاں بہناں تے ظلم زیادتی نہ کریا کرو، بہنا نو مندہ نہ بولو، بہنا نال زیادتی نہ کرو، زمینہ جدادہ وراثتہ انہاں دا حق نہ کھایا کرو۔ میں دعا کرنا جڑے بہن بھائی ناراض نے، رب اپنی رحمت نہ ناراضگیاں دور کر دے وے، شالا بچھڑن نہ ویر نہ بہناں دے تے نہ بہنا ہون مانیاں، جے نہ بہنا غسان دا علاقہ فتح ہو جاندہ، میری طرف غسان دا علاقہ فتح ہو گیا۔ اس علاقے اندر حضرات نبی پاک دے یاران نے مسلمانہ نے اسلام دے جھنڈے گڑ دیتے نے، جتنے لوگ نے عیسائی انہاں نو قیدی بنایا، بیڑیاں لائیاں نے جھگڑیا تے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عدالت اندر پیش کر دینے۔ اے جتنے قیدی آئے نے گل سنیا دے، انہاں قیدیاں دے اندر وہ عیسائیاں دا شہزادہ تے بادشاہ جنہیں معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بدتمیزی کیتی سی، آج 35 سال 36 سالاں دے بعد قیدی ہو کے معاویہ دی عدالت اندر آ جاندہ ہے۔ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا معاویہ ویندے نے انہوں پہلی نظر ہی پہچان لیا ہے، یہ تے وہی شہزادہ ہے آج تو 35-36 سال پہلا جنہیں میرے نال بدتمیزی کیتی سی، گھوڑے تے نہیں بٹھایا، جتی بھی نہیں دیتی، مینوں نوکر تے کمی غلام کہہ رہا سی، وہ شہزادہ ہے۔ حضرت معاویہ نے انہوں پہچان لیا، اس
آزاد کر دیتا ہے، سواری لی اونٹ گھوڑے انعامات بھی سفر ذاتے راہ بھی دیتا ہے، انہوں آزاد کر دیتا ہے۔ تے شہزادہ دا یار ایک کون ہستی ہے، ایندہ نا کی ہے کسے نا دسے ہے، انہوں سوچی پہ گیا واپسی آکے معاویہ نو اندر رضی اللہ تعالیٰ عیسائیاں دا شہزادہ آندہ ہے، معاویہ میں تے نہیں پہچانے اسی ہن کوشش کی دیئے تے میں نو گل یاد آ گئی ہے، کیا تو ہوئی عظیم ہستی ہے، کیا تو ہوئی معاویہ رضی اللہ تعالیٰ نو، میں بڑی بدتمیزی کی تھی تے تو کوئی جواب نہیں دیتا۔ معاویہ فرماندے نے ہاں میں ہوئی نبی پاک دا کمی غلام نوکر معاویہ وا رضی اللہ تعالیٰ نو۔ شہزادہ کہن لگا معاویہ بڑا اچھا اخلاق تے بڑا چنگا کردار، اتنا پیارا کردار تیرا تو بدلہ نہیں لیا، میرے تے ظلم زیادتی نہیں کی تھی۔ حضرت معاویہ فرماندے نے جو تیرا مذہب تینو تعلیمات دیندہ ہے وہ رویہ تو میرے نال اختیار کیتا، جو میرا مذہب دین اسلام نے تعلیم دیتی ہے، جو نبی پاک نے سانو تعلیمات دیتی ہے، وہ رویہ میں تیرے نال اختیار کیتا ہے۔ عیسائیاں دا شہزادہ اندر دیر نہ کرو، میں نو کلمہ پڑھا لو، میں بھی نبی پاک دا غلام بننا چاہنا، مسلمان ہونا چاہنا۔ آج سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا اخلاق کردار دیکھ کے 36 سالہ بعد ملاقات ہوئی ہے، کلمہ پڑھ کے دار اسلام اندر داخل ہو جاندہ ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ میرے برا حافظ طارق محبوب صاحب نے میری ڈیوٹی لگائی بالخصوص سیدنا معاویہ دا تذکرہ جو تسی زیادہ کرنا ہے، صرف دو گلاں اور سلمہ بیان کر دیا نے رضی اللہ تعالی عنہ۔ سیدنا معاویہ ملک شام سے مدینے آیا کر دے، اماں جی سلمہ نو کیا کر دے، نبی پاک دا کوئی کرتا گھرے پہ آئے تے میں نو دے دیو، اے محبت ویکھیا جے نبی پاک دا کرتا حضرت معاویہ نو پکڑایا جاندہ ہے، کرتا اکھاں دلاندے نے چومدے نے رون لگ جاندے نے، پانی اندر پگو کے کرتا واپسی دے دیندے نے تے پانی خود سیدنا معاویہ پی لیندے نے۔ اتنا پیار محبت۔ ایک دن میرے مرشد پاک نے زندگی اندر حجامت کی تھی، حضرات حج دے موقع تے بال کٹوائے، معاویہ نے چند بال شیشی اندر بند کر لینے، نبی پاک دے ناخن بھی چند شیشی اندر بند کر کے ساملے۔ ایک دن سیدنا معاویہ نبی پاک دینا سفر تے جا رہے نے، کرتا پھٹیا ہویا ہے، آقا فرماتے ہیں معاویہ تیرے کل کیا اور کرتا نہیں، سونیو ایک کرتا پھٹ گیا ہے، نبی پاک نے اپنا کرتا استعمال کیتا ہویا معاویہ نو دے دیتا رضی اللہ تعالیٰ نو۔ ایک دو بری پہن کے معاویہ نے کرتا نبی پاک دا سام کے رکھ لیا۔ حضرات دنیا تو جان لگیا کر والیاں نو اندے نے، جدوں میں دنیا تو چلا جاواں اے نبی پاک دا کرتا میں نو کفن دے طور تے پہنا دیا جے، تے جدوں میں نو قبر اندر اتار لو، میرا چہرے والے پاسیوں کفن دا بند کھول کے اے نبی پاک دے زلفان دے بال تے ناخن میری اکھاں دے اوپر رخساراں دے اوپر رکھ دیا جے۔ انہاں چیزاں نال اللہ پاک ہو سکتا ہے مینوں معاف کر دے وے، میرے درجات بلند کر دے وے۔ ساری زندگی نبی پاک دی تابعداری اندر محبت اندر گزاری ہے۔ حضرات میں عرض کرنا چاہنا کیسا انہاں لوگاں دا ایمان ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ہر ادا دے اندر نبی پاک دی سنت کی خوشبو آئے گی، آپ کی محبت کی خوشبو آئے گی۔ اللہ کرے رب العالمین صحابہ جیسا ایمان سانو بھی لے آن دی بنان دی توفیق دے وے۔ انہاں دی عظمت شان نو پہنچ نہیں سکتے، لیکن ما انا علیہ و اصحابی، آقا فرماندے نے میرے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرنے والا کامیاب ہے۔ اللہ کرے اسی صحابہ دے نقش قدم تے چلن والے بن جائیے، آمین کہو۔ خطیب پاکستان قاری یاسین لو صاحب آگے نے، انہوں نے بیان کرنے تے کافی دیر دے آگے نے، ٹائم بڑا ہو گیا تے باقی انشاءاللہ گلنا ادھار۔ زندگی